لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تھوڑا آواز کم کر دے اس کا اللہ سبحانہ و تعالی نے تمام سچے نبیاں اور رسولاں نو ہر دور دے اندر مخلص رفقا عطا فرمائے لیکن رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے رفقا اور صحابہ دی شان دے کیا کہڑے ویسے تو 1.25 لاکھ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین سارے ہی بڑے نرالے لیکن تمام صحابہ دے وچوں سرداری اللہ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے عطا فرمائیے اس مہینے دے اندر یعنی جمادی الثانی دے اندر 22 تاریخ نو حضرت جی دی وفات شریف ہے اسی نسبت دا خیال کردے ہویا تھوڑے جے ٹائم وچ اللہ دی رضا واسطے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کرن دا ارادہ ہے اللہ مینوں تانوں سارے نوں
آقا دا بھی سچا غلام بنائے اور انہاں دے صحابہ اہل بیت دا بھی نوکر بنائے۔ ابو بکر صدیق انہاں دا نام جڑا ہے حضرت عبداللہ ہے، اور لقب صدیق عتیق ہے، اور کنیت ابو بکر ہے۔ میرے نبی تو عمر 2 سال چھوٹے ہیں۔ ابتدا تو ہی انہاں دی یاری رحمت کائنات دے نال لگی ہوئی آئی، سفر و حضر دے دوستان جڑے قریبی دوست ہوندے نے انہاں تو کوئی شے چھپی ہوئی نہیں ہوندی۔ اس وجہ تو جدو میرے نبی فرمایا ابو بکر کل تک میں محمد بن عبداللہ آس، اللہ نے مینو محمد الرسول اللہ بڑھا دیتا ہے۔ ایک لحظہ ایک لمحہ ضائع کیتے بغیر، کوئی معجزے دا مطالبہ نہیں، کوئی دلیل دا مطالبہ نہیں، پہلے علی زندگی او ویکھی کھلے آن کے انہاں دی زبان چو جد ہی نکلدا ہے، حق نکلدا ہے، سچ نکلدا ہے۔ اس وجہ تو ابو بکر صدیق نے عرض کیتا اگر تسی اللہ دے سچے رسول ہو تے میں تہاڈا سب تو پہلا امتی بڑھن واسطے تیار ہوں۔ یہ بہت بڑی سعادت ہے ابو بکر واسطے بھی، لیکن مرحلہ یہ بھی سمجھ آتا ہے کہ ابو بکر صدیق نے کلمہ پڑھیا ہے۔ ساڑھے ہاں ایک بحث چل دی بھئی پہلے نمبر تے کلمہ کیا پڑھیا ہے۔ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ نے جڑی تطبیق دیتی ہے بڑی پسندیدہ ہے اور بڑی خوبصورت ہے کہ غلامہ وچوں کلمہ سب تو پہلے غلامہ وچوں کلمہ حضرت زید پڑھیا ہے، معصوم بچیاں وچوں حضرت علی المرتضی شیر خدا پڑھیا ہے، عورتاں دے وچوں سیدہ خدیجۃ الکبریٰ نے پڑھیا ہے، جوان مرداں دے وچوں ابو بکر صدیق نے پڑھیا ہے۔ لیکن سوال ہے پیغمبر دا بازو مضبوط کہدے کلمہ پڑھن نال ہویا ہے، اللہ دے نبی نو سپورٹ کتھوں زیادہ ملی ہے، غلام دے پڑھن نال، معصوم بچے دے پڑھن نال، وائف تے بیوی تے گھر والی دے کلمہ پڑھن نال، یا کہ جوان مرد جو کہ ایک تاجر آئی اور جس نے اپنا سارا مال نبوت دے قدمہ تو قربان کر دیتا ہے۔ انج اگر ویکھیا جائے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے بازو انو اللہ نے مضبوط کیتا ہے تے ابو بکر صدیق دے نال کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اس وجہ تو اللہ نے پھر انہاں دی شان دے وچ قرآن نازل فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ حق تے سچ لے کے آون والے آمنا دے لال نبیاں وچوں بے مثال ہیں۔ اس حق نو پہلے نمبر تے قبول کرن والا ابو بکر صدیق امت دے وچوں بھی بے مثال ہے۔ جویں نبیاں دے وچوں میرے نبی دی شان دا مقابلہ کوئی نہیں کر سکدا،
ایویں امتیاں دے وچوں کوئی بھی ابو بکر صدیق دی شان دا مقابلہ نہیں کر سکدا۔ کلمہ جدو پڑھے اسلام دی چار دیواری دے وچ داخل ہوئن، چپ کر کے بہ نہیں گئے بلکہ بیت اللہ شریف دے قریب جا کے مشرکین مکہ دے جھرمٹ دے اندر ابو بکر صدیق نے نعرہ ماریا لا الہ الا اللہ، سبحان اللہ، آکھو نا سبحان اللہ۔ آج تے اپی درست دینا ہے، میوں بھی مل گیا تے سارے ہی مل گئے۔ اللہ اکبر، سبحان اللہ، ایک باری مل کے کو سبحان اللہ۔ تسی آج ذوق نہ بیٹھے رہو، میں تو ذوق نال قرآن سنیندا رہاں گا انشاءاللہ انشاءاللہ۔ اللہ اکبر، اللہ دی توفیق نال۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بیت اللہ شریف دے اندر جدو اظہار کیتا کہ میں تے اللہ دی توحید دا شیدائی تے دیوانہ بن گیا تے میں محمد رسول اللہ دا کلمہ پڑھ لے آئے نے، میں انہاں دا امتی بن گیا نے، تے مکے دے لوگاں نے پتھر چاہتے ابو بکر صدیق نو مارنا شروع کر دیتا۔ اتنا ماریا گیا، اتنا ماریا گیا، اتنا ستایا گیا جو ابو بکر صدیق بے ہوش ہو جاندا۔ لوگ اے سمجھے جو ہن ابو بکر صدیق بچدا نہیں، کچھ لوگوں نے چاہتے ابو بکر صدیق نو گھر دے وچ پہنچایا۔ ماں جی دودھ والا پیالہ لے کے کھلوتی ہوئی، ابو بکر اکھاں کھول میں تینوں دودھ پلاواں۔ والد صاحب بھی پریشان، بچیاں بھی پریشان۔ ابو بکر صدیق دی طبیعت جدو سنبھلی نے، ہوش آیا نے۔ ابو بکر صدیق حالانکہ کپڑے دیاں 4 دکاناں مکے شریف دے اندر، کاروباری آدمی آئی، نہ کپڑے دیاں دکاناں دے بارے سوال کیتا ہے، نہ اپنی بچیاں دے بارے سوال کیتا ہے، نہ اپنے والد صاحب تے والدہ دے بارے سوال کیتا ہے۔ ابو بکر صدیق دل مینوں اے دساؤ میرے محبوب محمد رسول اللہ دا کیا حال ہے؟ مینوں اے دسو اس کس حال دے اندر ہے؟ انہاں نوں تکلیف دی کائی نہیں آئی؟ امیاں دیاں ہونے تا انہاں دا کلمہ پڑھن دی وجہ تو ابو بکر تینوں اتنا ماریا گیا ہے، اے دودھ پینا ریسٹ کرنا۔ ابو بکر دن نہیں امی مینوں اللہ دی ذات دی قسم نے، جدوں تک میں سونے دا دیدار نہیں کرنا میں کئی شے بھی کھاونی پیونی کوئی نہیں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دار ارقم دے اندر تشریف فرمان، اتھائی ابو بکر صدیق بھی آندا، والدہ صاحبہ بھی نالن، کچھ فیملی دے لوگ بھی نالن۔ اللہ دے سونے نبی نے اٹھ کے استقبال کیتا ہے، تسینے نال بھی لایا ہے۔ ماں نے دسیا جو میں چاندیاں بھی جو دودھ والا پیالہ اے پی لیوانا۔ اللہ دے نبی فرمایا امی ہن دودھ والا پیالہ مل چدے تے میں چاہندا اے ہاں کہ پیون والے اونٹ ابو بکر دے ہون تا پلاون والے ہاتھ میں آمنہ دلال دے ہون۔ اے جدو نال رلے وقت چپ کر کے نہیں بیٹھا، وہ سب تو پہلے توحید واسطے ماراں کھاون والا بھی ابو بکر صدیق نے۔ وقت یہ جڑا مشن پھیلدا حبشے دے کالے رنگ دے بلال دا سینہ بھی اللہ مزین چکیتا ہے۔ اللہ نے انہاں نوں بھی توحید والا میٹھا میوہ چا دیتا، لیکن امیہ بن خلف دا جو کہ غلام آئی، اس نے جدو ویکھیا جو حبشے دے کالے رنگ دے بلال نے کلمہ پڑھ لیا،
اس غریب آدمی نو تے غلام نو ظالم نے مراونا شروع کر دیتا تپدے ہویا انگاریاں دے اتے حبشے دے کالے رنگ دے بلال نو لٹا دیتا جاندا نے وقفے وقفے نال اس نو مارن والے مرندے رہ جاندے ہیں ایک دل تے عجیب کیفیت بنی ہے جو حبشے دے کالے رنگ دے بلال نو تپدے ہویا انگاریاں تے لٹا تے او دے سینے تے وزنی پتھر رکھوا دیتا گیا ہے تے 12 گھنڈے رل کے حضرت بلال نو مرندے کھلوتے ہیں لیکن بلال دی زبان تے کو جاری احد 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 تو کل ہے تیرے علاوہ کوئی مشکل کشا حاجت روا نہیں کسی پوچھے بلال کو لو بلال تیری زندگی دے خوبصورت دن کیڑے گزرے حضرت بلال دے بنو اللہ دی ذات دی قسم نے جیڑی چس انگاریاں دے اتے تو ہی سونا ون دی آئی ہے او ہور کے دائیں دی چس آئی بھی کوئی نہیں و دلو جڑیا بلال مارا کھا کے بھی اللہ دی توحید دے نال سودا نہیں کیتا وقت معراج والی راتی میرے نبی نے پوچھا جبرائیل میرے اگے اگے کون چلدا ویندا ہے جنے اتے کوئی بھی نہیں اے توحید پیچھے مارا کھاون والا حبشے دا کالے رنگ دا بلال ٹہل دا مکے دیاں گلیاں چ ودا ہے تے جتیاں دیاں آٹا اللہ سمانا دے اتے سنا دیتا ہے آج ابو بکر صدیق رضی اللہ تعالی راست نے بیٹھے گل سمجھ آ رہی نہیں کہ سردی تو چپ کی تھی بیٹھے ہوئے تیرے تے اعتبار ہے اللہ اکبر صبح چلو ٹھیک ہے شیر شیر باری رکھا ہے یار جس ٹائم کے سو دعا چکر سائے میں تو دادر گڈی چلاؤ سبحان اللہ اچھا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو سمجھایا او امیہ شرم کر یار غلام دے ہوتے اتنا ظلم نہیں کریندا او دا کیڑا جرم ہے اس اللہ دی توحید دا نعرہ ہی ماریا ہے سونے دی رسالت دا اظہار ہی کیتا ہے امیہ دا ابو بکر اکثر تو بلال دیاں سفارشاں کریندا رہ جاندا اگر تینوں بلال نال اتنا پیار ہے او جڑا تیرے کہ یمنی غلام ہے او دے کول کو جمع پونجی تے پیسے وین او من چا دے تا بلال تو لئی ون ابو بکر صدیق گئے نا اپنا غلام بھی لے آئین تا جڑے اس پیسے آکھیان او بھی لے کے آئین حضرت ابو بکر فرمایا اے او غلام بھی ہے تے پیسے بھی ہے نہیں ان بلال میرے حوالے کر دے اللہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بڑے خوش ہو گئے کہ میری امیہ کو لو جان چھٹ گئی میں صدیق دا غلام بن گیا تے نبی دے رفیق دا غلام بن گیا جدو جامن لگے تے امیہ دا ابو بکر میری ایک سن لیویں گل میں تا بڑا تینو سیانا تا دنا بنائے ہویا آئی کہ تو بڑا وڈا تاجر ہیں بڑے اعلیٰ فیصلے کریندا ہوں دا پر اس فیصلے دے اندر تینوں گھاٹا آیا تے مینوں فائدہ زیادہ ہویا حضرت ابو بکر صدیق دے جملے سونے دے پانی نال لکھن دے دا دے نے ابو بکر صدیق پچھا مڑ کے وے کے آدھا امیہ تیریاں نظرہ پیسے تے لگی ہوئیاں تب میریاں نظرہ بلال دے دل لے جڑے وچ ایمان دی چمکے او دے اتے لگی ہوئیاں او امیہ یمن دیاں شاریاں شائیاں بھی بلال دے قدمہ تو قربان کر دیتیاں جان تے سودا پھر بھی سستا تا آسان ہے اللہ سبحان اللہ اللہ اکبر جدو بلال جی آئے میرے نبی دی محفل دے اندر ایک بری سارے آکھو صلی اللہ علیہ وسلم حضرت بلال اج بڑے خوش جان چھٹ گئی دے کولوں چلو ان ابو بکر صدیق دا غلام بن کے رسائیں لیکن ابو بکر تے شیعی کچھ ہو رہی نبی دی محفل چاہ کے فرمائے دن
یا رسول اللہ میں بلال نو خریدیا تے پر میں اپنا غلام بنا کے نہیں رکھنا چاہتا، میں اللہ دی رضا واسطے وقف پیا کریندا تا اس نو آزاد پیا کریندا۔ 7 تقریباً غلام ابو بکر صدیق نے آزاد کیتے۔ اج اسی آدھے ہیں یار سردی وچ نماز پڑھی اللہ قبول چکر، تہجد پڑھن والا پڑھ کے آدھا اللہ قبول چکر، درس دیون والا آدھا اللہ قبول چکر، سنن والا آدھا اللہ قبول چکر، اگو سجنہ دی مرضی قبول کرن یا کھین ریاکاری لکھی گئی تے تو فارغ سوائے اپنے آپ نو تھکاون دے تو اور کچھ بھی نہیں کیتا۔ لیکن ابو بکر صدیق کون ہے جیڑا سودا کریندا تے ادو اللہ قرآن بنا دیندا، ادیاں اداواں نو اللہ قرآن بنائے، او دے عمل دی تکمیل واسطے اللہ قرآن نازل فرما کے تسلیاں دے دے وے کہ اللہ فرماوے وَسَيُجَنَّبُ الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه رب الأعلى ولسوف يرضى۔ واہ ابو بکر تیریاں ریساں کوئی نہیں، یہ سورت دا نا سورت اللیل نے، آخری پارہ نے تے آیت کریمہ دا نمبر 17 تو 21 نے۔ اللہ نے ابو بکر صدیق دی شان دے وچ قرآن نازل فرما دیتا ہے تے اللہ دسیا اے میں راضی ہو گیا جڑا صدیق عمل پیا کریندا ہے، ادا مقصد کسی نو خوش کرنا بھی نہیں تو کوئی وڈیرا اپنا ترہ بلند کرنا بھی نہیں، الا ابتغاء وجہ رب الاعلی ولسوف یرضی۔ اے میرا پیغمبر ابو بکر صدیق دے دل دے اندر صرف میری رضائے او دی نیت میں چنگی طرح جاندا، او میں کو راضی کرن تے لگا رہ ویندا ہے۔ مینوں اپنی ذات دی قسم ہے او میرا پاک پیغمبر تیرے صدیق نو دنیا تے میں جو عزتاں دتیاں او دا مقابلہ بھی کوئی کر سکدا نہیں، ولا سوف یرضا۔ تے جدو اے میرا مہمان بن کے جنت چ آسی میں نو راضی بازی کر دیواں گا، میں اتنا رجاواں گا اتنا اللہ۔ اس وجہ تو ایک واری میرے نبی بھی روندے بیٹھے آن اللہ جنہ جنہ میرے اتے احسان کیتے میں سارے دے احساناں دے بدلے لا دیتے۔ اس ابو بکر صدیق دے میرے تے اتنے احسان میں انہاں دے بدلے نہیں لا سکیا۔ پورے قرآن چ 2 مضامین نے، ایک ابو بکر واسطے اللہ کیا والا سوف یرضا، اوے ابو بکر آ تو گھبرا نہیں، تو خدمت کر میری نبی دی تے او دے دین دی۔ اے میرا پیغمبر تیرا یار سی تے میں تیری طرفوں بھی نو رجا دے ساں، میں اتنیاں نعمتاں دے ساں جو ابو بکر خوش ہو جاسی۔ تے دعا میرے نبی دے بارے اللہ فرمایا والا سوف یعطیک ربک فترضی۔
اے پورے قرآن دے اندر دو ہی مسئلے ہیں. یا ابو بکر واسطے اللہ فرمایا والا سوف یرضا، یا نبیوں دے سلطان واسطے فرمایا والا سوف یعطیک ربک فترضا. اے میرا پیغمبر تیرا رب تینوں بھی دیندا راسی تے دیندا راسی تے دیندا راسی، ادو تک دیندا راسی جدو تک تو راضی نہیں ہو جاویں گا. اتھوں سمجھ آندی ہے نبیوں دا سردار محمد ہے تے امت دا سردار ابو بکر صدیق ہے. انہاں دا جوڑ نبیوں دے وچ کوئی نہیں، انہاں دے نال دا نبی کوئی نہیں، انہاں دی عزت و عظمت دا مقابلہ تے ثانی کوئی نہیں. یار انہاں دے یار تے خلیفہ اول دی شان دا مقابلہ بھی کوئی نہیں. سبحان اللہ اکبر. اللہ نے اتنی عزت دیتی ابو بکر صدیق نو. وقت اگلی گل بھی سنا ہے جدو سرکار معراج تے گئے تے ابو جہل آکھیا اج بڑا موقع مل گیا ہے، اج بڑا خاص موقع مل گیا ہے سجنا نو توڑن دا. ابو بکر صدیق دے دروازے تے جا کے ابو جہل آدا ہے او دسو جی رات دے تھوڑے جہے ٹائم دے اندر کوئی مکے تو بیت المقدس جا سکدا ہے کہ نہیں؟ پھر وہ کہندے ہیں جو میں پہلا آسمان تے ستواں آسمان کراس کر کے اتلیاں سیراں بھی کر کے آ گیا. ابو بکر کیا انج تھی سکدا ہے کہ کوئی نہ؟ ابو بکر صدیق فرمایا پہلے مینوں اے دس کہ اے گل آکھن والے کون ہیں؟ مینوں پہلے اے دسا جدا دعویٰ سنیندا پیا او دعویٰ کرن والے کون ہیں؟ جنے اوہی تے ان جنہاں دا تو کلمہ پڑھدا رہ ویندا ہے. اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے اے فرمایا ہے ابو بکر صدیق دے ابو جہل تو من تے بھاوے نہ من میں منن واسطے تیار ہاں. او کوئی اس تو اگا گل بھی کرن تے میں انہاں دی گل دی تائید کرے ساں میں کداں بھی انہاں دی مخالفت نہیں کر سکدا. میں انہاں بڑے قریب تو ویکھیا، میں انہاں دیاں اداواں نو ویکھیا، میں انہاں دی شرافت نو ویکھیا، میں انہاں دی امامت نو ویکھیا، میں انہاں دی سیادت نو ویکھیا، میں انہاں دی قیادت نو ویکھیا، میں انہاں دے علم نو ویکھیا، میں انہاں دے علم نو ویکھیا، میں انہاں دے تقوی نو ویکھیا، میں انہاں دی صورت نو ویکھیا، میں انہاں دی سیرت نو ویکھیا، میں انہاں دا رات رومن ویکھیا، میں رب کولو منگن ویکھیا، میں اللہ دے راہ تے ونڈن ویکھیا، میں انہاں نو بڑے قریب تو ویکھیا. سوائے سچائی اور تطہیر دے انہاں دے نیڑے کئی شے بھی کوئی نہیں. اللہ اکبر. اللہ نے ایسا او معراج علی رات دا جڑا جملہ آئی پسند چکیتا. میرے نبی فرمایا ابو بکر اج تو بعد تو ابو بکر نہیں تو تا صدیق بن گیا. اتھو لقب مل گیا کہ ابو بکر صدیق بن گیا. جس پیغمبر دی تائید کی تھی او صدیق اکبر بن گیا، جس نہیں منیا او ابو جہل صدیق بن گیا. اللہ نے میرے نبی نو ایسا یار دیتا. جاگتے بیٹھے ہو گے تھوڑے سنا دے میں یہ دعا کراؤں ہیٹر اللہ دیکھنا لگا رہو تو سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ. پہلی مسجد پہلے اکثر مسجد وچ انج ہوندا ہے بڈھے بابے ہیٹر تے بیٹھے ہوندے نے، اے جوان بڈھے بڑے بیٹھے سبحان اللہ. مل کے گریا کو سبحان اللہ ماشاءاللہ. اچھا جی خیر ماشاءاللہ لا قوت الا باللہ. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے کیا کہنے اور ایک گل ذہن وچ رکھیا ہے میں توحید و سنت دا ادنا جہا نوکر اور کر کونا اہل توحید دا نوکراں. پر اللہ دی ذات دی قسم چاہ کے آدا پیوں اگر صحابہ قربانیاں نہ دیندے محنت نہ کر دے اے دین تیرے میرے گھر وچ کداں بھی نہ آندا. اے انہاں لوکاں دیاں بڑیاں محنتاں نہیں تے انہاں جاناں قربان کر دتیاں. آؤ تھوڑی جی گل سنا کے بعد اور دعا چکریں دے آئے. ایک دن اج بڑیا اللہ دے سونے نبی آکو چا صلی اللہ علیہ وسلم نو اللہ فرمایا اے میرا پیغمبر اج حکم آ گیا ہے تسی ہجرت کرو نا مدینہ علیہ تشریف لے جاؤ نا. اس تو پہلے صحابہ کچھ چلے بھی گئے. ایک دن ابو بکر صدیق نے بھی
اجازت لئی میرے نبی فرمایا نہیں نہیں تو کلیا نہیں جاونا تو انتظار کر انشاءاللہ سی رلے ہی جاواں گے مدینہ علیہ وال سجنا دے حکم دا انتظار پہ تھیندا ہے ایک دن میرے نبی دے خلاف مکے والیاں نے نوجواناں نو جمع کیتا تلواراں پکڑا دتیاں 100 دے قریب نوجوان گھر دا معاشرہ کیتا ہویا انہاں دے ذہن چاہی حملہ کر کے شہید کر دے ساں میٹنگ ہوئی او دے وچ جڑا شیطان آئی اے وی انسانی شکل دے وچ داخل ہو کے بہ گیا کسی آکھیا گرفتار کر دیو کسی آکھیا جلا وطن کر دیو کسی آکھیا قتل کر دیو حتیٰ کہ اس گل دے اوتے فیصلہ ہو گیا جو میرے نبی نو شہید کرن والے انہاں نے ناپاک عزائم بنا لے اللہ نے انہاں دی خفیہ میٹنگ تو میرے نبی نو مطلع چکیتا اسے رات میرے نبی نے فرمایا علی جی یا رسول اللہ تو یار میرے بستر تے سموانج نبی دے بستر تے سمنا آسان نائی خاص طور تے اس رات دے اندر کہ دشمنہ دیا نظران نبی دے ہوتے تے نبی دے بستر دے ہوتے لگی ہویاں اللہ دے نبی فرمایا علی اے مکے والیاں دیاں امانتاں بھی نہیں تو دے کے پچھو تمہیں تشریف لے آویں اللہ اکبر تسی کے دے جاونا جانے مینو آ ڈر آ گیا میں مدینہ علیہ جانا چاہتا کلیا جاونا جانے نہیں نہیں اتے رب دی مدد میرے نال ہے تلے مخلص رفیق ابو بکر صدیق میرے نال ہے حضرت علی مسکرا کے فرمایا اللہ دے پیغمبر جی اگر اس سفر دے اندر ابو بکر صدیق نالے تے او دے نال دا تے آلہ تے مخلص اللہ نے تواڈا رفیق بنایا ہی کوئی نہیں حضرت جی بھی بڑے خوش ہو گئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فرمایا اے میرا پیغمبر انجے مٹھی بھر تے دشمن لے منے وگاونا تیرا کام انہاں نو انیا کر دیونا میرا کام لیکن میرا پیغمبر اس خاص وقت دے اندر تیری زبان تے جاری رہنا چاہیے تا میرا قرآن رہنا چاہیے انجے مٹھی بھر کے میرے نبی نے وگائی دشمن لے منے اللہ فرماتا مار میتا اذ رمیتا ولا کن اللہ رما ہاتھ میرے نبی دائی تے مٹیاں پہنچاون والا میں اللہ کریم آپاویں انجے اکھا ملے دے رہ گئے تا میرا نبی دشمن دے جھرمٹ دے وچو خریت نال اللہ گزروا لیا تے زبان تے جاری آئی یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقيم او سونے چہرے والیا او اعلی رسالت والیا او صراط مستقیم دا دولا گھبراویں کوئی نہ تو ساڈا قرآن پڑھدا جا تے اسی تیریاں حفاظت آپ کریں دے جاواں گے اللہ اتنی گل عرض کرنا چاہتا ہر روز سورت یاسین دا معمول بنایا کر پڑھو گے نا انشاءاللہ ویسے تلاوت بھی کیتی ترتیبوار لیکن فجر تو پہلے جاگن دی عادت ہوئے تو سبحان اللہ اس ٹائم سورت یاسین پڑھ لئی نہیں تو فجر تو بعد اپنے کم کاج تو پہلے پہلے سورت یاسین چ پڑھی اے پورے قرآن دا دل نے
ਤਾਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਸ ਨੂੰ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ ਸ਼ੌਕ ਨਾਲ, ਅੱਲਾ ਉਹਦੀ ਉਮਰ ਵਿੱਚ ਵੀ ਬਰਕਤ ਚ ਪੈਂਦਾ ਹੈ ਤਾਂ ਰਿਜ਼ਕ ਵੀ ਗੈਬ ਚੋਂ ਅਤਾ ਚ ਕਰੇਂਦਾ ਹੈ। ਉਹਦੇ ਸਾਰਾ ਦਿਨ ਦੇ ਮਾਮੂਲਾਤ ਅੱਲਾ ਆਸਾਨ ਕਰ ਦਿੰਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਕੋਈ ਕੌਮ ਵੀ ਨਾਰੇ ਮਾਰਨ ਨਾਲ ਕਾਮਯਾਬ ਨਹੀਂ ਹੋਈ, ਅਮਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਿਹਤਰ ਕਰ ਸਾਏ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਕਾਮਯਾਬ ਕਰ ਦੇ ਸੀ। ਵੀਰੋ ਅਮਲ ਦੀ ਮੈਨੂੰ ਵੀ ਲੋੜ ਹੈ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਲੋੜ ਹੈ। ਈਮਾਨ ਤਾਂ ਇੱਕ ਦਰਖਤ ਦੀ ਮਾਨੇ ਦੇ, ਉਸ ਨੂੰ ਪਾਣੀ ਅਮਲਾਂ ਲਾ ਲਾਣਾ ਹੈ ਤੇ ਫਲ ਫੁੱਲ ਲੱਗਣਾ ਹੈ। ਅਗਰ ਜਿਹੜਾ ਵੀ ਸੋਹਣਾ ਬਾਗ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ, ਜੇ ਮਾਲੀ ਪਾਣੀ ਨਾ ਲਾਵੇ ਤੇ ਬਾਗ ਸੜ ਸੁੱਕ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਜਿਹੜੇ ਅਮਲ ਸਾਲਿਹਾ ਹਨ, ਇਹ ਜਿਹੜੀ ਨਮਾਜ਼ ਹੈ, ਇਹ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਤਿਲਾਵਤਾਂ ਹਨ, ਇਹ ਜਿਹੜਾ ਰਾਤ ਦਾ ਰੋਮਣ ਹੈ, ਜਿਹੜਾ ਤਹੱਜੁਦ ਦੇ ਵਿੱਚ ਪੜ੍ਹਨਾ ਕੁਰਾਨ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਅੱਗੋਂ ਗਿੜ ਗਿੜਾਣਾ ਅੱਲਾ ਨੂੰ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ। ਅੱਲਾ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਵੀ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ, ਯਾ ਅਯੁਹਲ ਮੁਜ਼ੱਮਿਲ ਕੁਮ ਅੱਲੈਲਾ ਇল্লা ਕਲੀਲਾ ਨਿਸਫਹੁ أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ او سونی عزت دی چادر والا قرآن کلام تا میرا ہی ہے، پر میں اللہ بھی چاہتا ہاں زبان میرے محبوب دی ہوئے تا وچو قرآن پڑھیندا رہ جاوے۔ تے ای اللہ دی ذات دی قسم چا کے دا بیٹھے نے جڑا رات نو رب دے کو رونا جان دین، اللہ انہاں نو دنیا دے وچ پھر رومن نہیں دیندا ہوندا، انہاں نو مخلوق دے کو رومن نہیں دیندا ہوندا۔ اللہ تینوں مینوں بھی اپنی رحمت دے نال ایسا بندہ بنا دے وے جو اسی دی نظر دے وچ پسند آ جاوے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اچھا جی، آپ صلی اللہ علیہ وسلم تھکے تنے بیٹھے بھائی، تھوڑی سناواں یا دعا کراواں؟ اچھا ماشاءاللہ ماشاءاللہ۔ ریان تاکھنا سناؤ نا جی، سنائی رکھو جی، وہاں بچنا جو جی میں آیا جی تو اتنا لمبا سفر کر کے آیا جی، بڑا جگری یار ہے، اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ ایک بار مل کے سبحان اللہ سناؤ نا پھر۔ اچانک جناب ابو بکر صدیق دے ویڑے دے اندر آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ میاں محمد صاحب عجیب کیفیت، ساری کائنات چل کے میرے نبی دے دروازے تے آوے، جبرائیل امین بھی چل کے میرے نبی دے دروازے تے آوے، حضرت علی بھی چل کے میرے نبی دے دروازے تے آوے، حضرت عثمان بھی چل کے میرے نبی دے دروازے تے آوے، فاروق اعظم بھی چل کے میرے نبی دے دروازے تے آوے، طلحہ زبیر بھی چل کے میرے نبی دے دروازے تے آوے، سعد و سعید بھی چل کے میرے نبی دے دروازے تے آوے، 1.25 لاکھ صحابہ چل کے آول تو میرے نبی دے دروازے تے چل کے آول، نورانیاں دا سردار بھی چل کے آوے تے نبی دے دروازے تے چل کے آوے۔ اے واحد ابو بکر جدے بارے اللہ فرمائے دا میرا محبوبہ ساری کائنات چل کے تیرے بوئے تے آوے، جو ساڈا نبی چل کے جاوے تے اپنے مخلص یار ابو بکر صدیق دے ویڑے تشریف لے جاوے۔ سبحان اللہ۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدو تشریف لے گئے، ابو بکر صدیق دے رونگٹے کھڑے ہو گئے، اللہ اے تے نبیاں دے سلطان تشریف لے کے آئے۔ ابو بکر صدیق عرض کریندا، یا رسول اللہ مینوں حکم دے دیندے خادم حاضر ہو جاندا، تسی تکلیف کیوں کیتی ہے؟ آکھے ابو بکر میں اپنی مرضی نال نہیں آیا، اتلا سجن بھی انجے چاہندا تاں میں تشریف لے کے آیا۔ چلو ابو بکر ہن تو تے میں رل کے مدینہ لیا جاونا ہے۔ اللہ
کاروباری بندے نو تسی آکھو نا یار جاونا ہے ادے جاونا ہے ادے جاونا ہے کتنے دنوں واسطے جاونا ہے پتہ شتہ کوئی نہیں، وہ سچیندہ رہ ویندا ہے آدھا یار پچھو میریاں دکاناں بھی ہیں کاروبار بھی ہیں، انہاں دا کی بنسی؟ ابو بکر صدیق نے نہ دکاناں دی پرواہ کیتی، نہ بچیاں دی پرواہ کیتی، تے نہ اہل خانہ دی پرواہ کیتی، نال نوکر چل پے چلدیاں چلدیاں نوکیلے پتھر جڑے مکہ شریف ویکھ کے آئے ہو سبحان اللہ، اللہ سب نو بار بار لے جاوے۔ اج لگدا ہے کسی پتھر گھڑ تے لا دیتے نوکیلے پتھر، میرے نبی نے فرمایا ابو بکر میرے تے پیراں نو بڑی تکلیف ہوندی پئی ہے، نوکیلے پتھر رب محمد دی قسم یا ارشاد و توحید و سنت دا ادنا جیا نوکراں اتنا پھل گلاب دیاں پتیاں نرم و نازک نہیں جتنے میرے نبی دیاں پیراں دیاں تلیاں اللہ نرم و نازک بنائیاں۔ ابو بکر صدیق نو جدو میرے نبی نے فرمایا، ابو بکر صدیق آکھیا یا رسول اللہ اتھے اور سواری تا کوئی نہیں، لیکن ابو بکر صدیق دے کندھے تا آدھے رہن تقریباً 3 میل دی مسافت ہے غار تک جونا۔ ابو بکر صدیق نے کندھیاں تے چاہتے میرے نبی نو غار تک پہنچایا انہیں۔ رحمانی یاد ہے جدو میرا پیغمبر معصوم تے بچپن دی حالت دے وچار حلیمہ سعدیہ آئی رضی اللہ تعالیٰ عنہ آندی ویری انہاں دی سواری ساری سواریاں تو پچھا رہ گئی، لاغر کمزور آئی جاندی ویری ساریاں نو کراس کر گئی۔ رحمان یاد ہے جس سواری تے حسین دا نانا بہ جاوے اللہ اس سواری نو باقی سواریاں دا سردار بنا دے دے، تے جس ابو بکر صدیق دے کندھیاں تے آمنہ دلال بہ جاوے پھر ابو بکر نو اللہ پوری امت دا سردار بنا دے دے۔ غار دے بہرو جا کے بائے اندر جا کے صفائیاں پہ کریندا ہے اللہ خادے بھائی بہاریاں دیتیاں صفائیاں کیتیاں اضافی چادر لئی ودیان سوراخ جڑے آن او بن چکی تے ایک سوراخ بچیا تے اتھے ایڈی مبارک چ رکھی تے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی نوکر نے صفائیاں کر لیاں ذرا تشریف لے ہوئے آئے اتھے میں گیا حوالہ جڑا عرض کیتا ہے سورۃ اللیل دا، اے سورۃ اللیل تو بعد اللہ نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ چاہیدہ اے آئی کہ پہلے شان نبی ہوندی پچھے شان صدیق اکبر ہوندی، اللہ فرمایا نہیں نہیں شان نبی دے نعرے تے ہر کوئی مرے سی، او اصل شان نبی نو او منن لاونا جیڑا صدیق دا نوکر بندا ویسی میں اللہ دے سینے نو اپنے نبی دی سچی محبت نال بھر دیواں گا۔ اتھے غار دے اندر بھی پہلے صدیق اندر داخل ہویا، اے اشارہ جس غار وچ ابو بکر نہ جاوے اس غار وچ آمنہ دلال بھی جاندہ نہیں، جس دل دے اندر صدیق دا پیار نہ ہووے اس دل دے اندر آمنہ دلال دا پیار آندہ نہیں۔ اکوچ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر میرے نبی اندر تشریف لے گئے، صفائیاں تھی گئیاں، تھکاوٹ آئی ابو بکر صدیق دی جھولی تے گود دے اندر میرے نبی نے سر رکھیا تے اللہ نے مٹھی نیند تاری فرما دیتی۔ سبحان اللہ۔ اے ذرا میں نو دسیا میاں والد غیور مویدوں دشمن دیاں جھولیاں وچ نیند آندی یا سجنہ دیاں جھولیاں وچ نیند آندی؟
دشمن نو تو بندہ دور ہوے کہ نیند آئی بھی ودی ہوے تے اٹھ جاندی ہے، جو میرا دشمن میرے نیڑے آ گیا کہ دائی حملہ نہ کر دے وے۔ دو جھولیاں بڑی شہرت حاصل کی تھی، ایک باپ دی جھولی تے ایک بیٹی دی جھولی۔ غار دے اندر باپ دی جھولی، وفات شریفہ دے وقت بیٹی دی جھولی یعنی بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی جھولی۔ اے دونوں جھولیاں بڑیاں اعلی پر چش نہیں آئی۔ میں جملہ سنیندہ عرض کریندہ، جو پسند آوے تو ود انشاءاللہ تیرا سارا آون جاون قبول ہو جاسی۔ اج یار ترس دے آئے کہ خواب دے اندر کدائیں سونے دا دیدار ہو جائے۔ ہر بندے دی خواہش ہوندی ہے یار، بھاویں جیڑے بھی گناہگار آئیں، بھاویں جیڑے بھی نالائق آئیں، بھاویں جیڑے بھی نکمے آئیں، ہر بندے دی خواہش ہوندی یار وہ رات بڑی قیمتی ہونی ہے جس رات نو نبیوں دے سلطان دا اللہ دیدار چکراوے۔ تے اے پر حق نے شیطان ہر ایک دی شکل بدل سکدا ہے، بنا سکدا ہے، لیکن میرے نبی دی شکل بنا بندا اللہ اس نو اختیار نہیں دیتا ہویا۔ اگر کسی نو خواب دے اندر رسول انور دی زیارت ہو جائے، او دے پیر زمین تے نہیں لگ دے جو یار اج رات نو مینوں نبیوں دے سلطان دا دیدار ہوئے رحمانیہ دے او یار تیرا اے خوشی کرنا برحق ہے۔ پر اس صدیق دی شان دے کیا کہنے جس نے 3 راتاں غار وچ رج رج کے براہ راست نبیوں دے سلطان دا دیدار کیتا ہے۔ او دے شان دے کیا کہنے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بیٹھے ہیں، آدھیان یا رسول اللہ میری 3 خواہشاں ہیں۔ آکے کیڑیاں خواہشاں ہو تیرا ابو بکر کیڑی کیڑی خواہش لئی ودائیں دل دے اندر ساڑیاں خواہشاں بھی بڑیاں عجیب ہوندیاں۔ ابو بکر صدیق دیاں خواہشاں ذرا سنی۔ آکے پہلی خواہش میری اے ہے کہ اکھاں میریاں ہون تا چہرہ نبی دے سلطان دا ہوئے۔ سبحان پسند خواہش ویکھو ابو بکر دی، بڑا میرا دل کرے دے با میں ویدھا رواں جناب دے چہرے انور ول، تا چہرہ بھی کوئی عام تا نہیں۔ یہ چہرہ جدو آسمان وال اٹھدائی تھی اللہ فرمائندائی قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضیٰ۔ اسی ڈاڈھا ویدے پیائیں میرا نبی تیرے چہرے انور وال بار بار جڑا اٹھدا پیا آسمان والے بنے تینوں منگن دی لوڑ بھی کوئی نہیں، اسی تیرے دل دیاں چاہتاں قبول کر کے تیری چاہت دے مطابق قبلے تبدیل فرما دے سائے۔ ابو بکر صدیق آدن جی میری ایک خواہش ہے کہ اکھا میری آوان تے سرکار دا چہرہ ہوئے میں رج رج کے ویدہ رہ ونیا۔ اللہ نے غار چاکھے ابو بکرہ اج تیری خواہش نو پورا چکریں دے آئیں، جڑا سچا نوکر میرے نبی دا ہوئے میں اللہ دیاں خواہشاں نو ادھورا نہیں رون دیندا ہوندا۔ اج رج رج کے وے خدا دی قسم نے قرآن دا نسخہ کھلیا پہ ڈاڈا سونا پہ لگدا ہے، جویں قرآن دا نسخہ کھلیا سونا لگدا ایویں ابو بکر صدیق دی جھولی وچ مصطفیٰ دا مکھڑا بھی سونا پہ لگدا ہے۔ رج رج کے ابو بکر صدیق ویدا ہے آدھا میری دوسری خواہش ہے کہ میری بیٹی ہوئے تب بستر نبی دا سجاوے، بیٹی میری ہوئے تو بستر نبی دا سجاوے۔ اللہ کے ابو بکرہ اسی تیری خواہش نو قبول کر کے اج رشتے کریں دن، باپ بیٹی دا رشتہ کریں دے، بھرا بہن دے رشتے کریں دل، ماما بھانجی دا رشتے کریں دے۔ بیٹی صدیق اکبر دی آئی لیکن رشتہ کراون والا اللہ کریم آپے جبرائیل نو بھیج کے آکھے جا کے دس میرے نبی نو اے عائشہ صدیقہ عتیقہ رفیقہ ابو بکر صدیق دی لخت جگر ہے، او دی خواہش آئی کہ بیٹی میری ہوئے تو بستر نبیاں دے سلطان دا سجاوے۔ وانجو جبرائیل جا کے دس اس بی بی نو میں جمد لا دا پاک بنایا ہے، تطہیر دیاں چادرہ دے اندر میں
دی نشو و نما کیتی ہے جا میرے نبی نو آپ ادھے نال تسی شادی کر گنو میں ابو بکر دی خواہش پوری چکرے سا جدو میرا نبی اپنی دلہن عائشہ دے بستر تے جاسی تے میں اللہ قرآن نازل فرما دے سا تیسری میری خواہش ہے یا رسول اللہ حسنین پھر آ کے ڈیاں سونیاں خواہشاں ابو بکر صدیق دیاں کہ اکھاں میری ہون تا چہرہ نبی دا ہوئے بیٹی میری ہوئے تا بستر نبی دا بچھاوے تیسری خواہش آئی کہ مال میرا ہوئے تے ونڈن والے ہاتھ نبیاں دے سلطان دے ہون صلی اللہ علیہ وسلم اللہ اکبر غار دے اندر مزل لٹے اندر تنہائیاں دے وچ نبی دا دیدار کریں رہے بڑے قریب قریب تو میرے نبی نوے کہ اپنا ہاتھ ٹھریندا رہ گیا ادو ایک موسی آیا ہے نانگ آیا ہے سپ آیا ہے حملہ کرن لگا ہے اس نے آگے ابو بکر صدیق دی ایڑی تے حملہ چکیتا ہے اس نے اپنی لتاں نو حرکت نہیں دیتی کہ دائیں سونے دی نیند خراب نہ ہو جائے سپ دا اثر تے زہر برداشت کر گئے گرم گرم آنسو نکلے تلے چہرہ نبیاں دے سلطان دا آکے اوے ابو بکرہ شالا نہ روے کیڑی شے تینوں روا دیتا ہے آکے لگتا ہے کسی موزی نے حملہ کر دیتا ہے اللہ دے نبی نو اللہ فرمایا میرا محبوبہ تیرے لعاب دے اندر بھی اسی شفا رکھیے اپنا لعاب مبارک کڑ کے ابو بکر صدیق دی ایڈی تے لانا تو آڈا کم تے سپ دا سارا اثر ختم کر دینا میرا کم اللہ لیکن حیرانگی دی گل انجنے کہ یار مال میرا ہوئے تے رسول اللہ تے لگے تے میں نو بڑی خوشی ہے اچانک کے بڑیا غار دے اندر حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ کھانا لے کے آئیاں ابو بکر صدیق دی بیٹی نے ابو بکر صدیق ویکھیا تے رونگٹے کھڑے ہو گئے کہ اپنی بیٹی دے چہرے دے اوتے انگلیاں دے نشان ویکھے اللہ فوری پوچھ دے میری بیٹی کہیں تینوں مرے آکھے بابا ابو جہل آئی دستک دیتی پوچھدا آئی ابو بکر دی بیٹی میں کو دسانا نبیاں دا سلطان کے دے آئے تیرا بابا کے دے آئے میں آکھیا میں مر سکدیاں میریاں رگاں دے اندر ابو بکر صدیق دا خون دوڑ دے میں وفادار باپ دی بیٹیاں میری جان تے جا سکدی ہے پر میں پیغمبر دا راز آؤٹ نہیں کر سکدی تیرے میرے جے اوندا کہندا اے دین تے دین والے جان اسی انج پہ جاندے ہاں لیکن قربان جاواں صدیق دے گھرانے تو قربان جاواں نبی دے سچیاں دیوانیاں تو او جدی بیٹی دی اتنی استقامت ہوئے اس دے باپ ابو بکر صدیق دی شان دے کیا کہنے ہیں اللہ دے سونے نبی نے ابو بکر دے گھرانے واسطے دعا چکی تھی ہے حتیٰ کہ شام دا وقت آئے بکریاں دے بولن دی آواز آئی تے رسول اللہ فرمایا لگتا ہے کوئی آجڑی بھولے ودا ہے بجائے مکہ شریف جاون دے بکریاں لے کے غار لے منے آ گیا آکے بھولیا شلیا کوئی نہیں میں اپنے نوکر نو آ کے آیا کہ اللہ دے نبی نو دودھ بڑا پسند ہے شام نو بکریاں چریندا چگیندا تو بھی غار دے دروازے تے آ جاویں بکریاں ابو بکر دیوں ون تے دودھ پیون والا نبیاں دا سلطان ہوئے اللہ اکبر ایک دن میری ماں مومنہ دی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بستر تے میرا نبی تشریف فرمائی آسمان دے ستارے چمک دے پیان امی عائشہ صدیقہ سوال کیتا یا رسول اللہ کوئی ایسا بھی امتی ہے جناب دا جدیاں نیکیاں آسمان دے ستارے وگولا تعدادون آکھے ہے نا جنے کون جنے عمرے آکھے یا رسول اللہ مڑ میرا ابا جان کے دے گیا آکھے عائشہ پوچھ دی شان صدیق دیئے تا میزان تے ترازو اسمانہ دے ستارے نو بڑے دیئے عمر جی دیاں ساری زندگی دیاں نیکیاں جمع کر لیاں جاوان تیرے بابے ابو بکر دی غار والیاں ترے راتاں دی شان دا مقابلہ نہیں ہو سکتا بس کروں گیا سب کیا خیال نہیں
تھکے بیٹھے ہو؟ ویسے آج تو گل ہوں اتنا دعا چکروں اج تو 5-10 منٹ اور لا کے نوں کس صلاح جی؟ اچھا جی ماشاء اللہ. ہوں تھی سوچتے سے آئے جو بیٹھے ہیں سردی میں آئے جو ہیں چلو 5-10 منٹ اور سر گن آج تو میں سنا دیتا ان شاء اللہ. اللہ اکبر اللہ اکبر. اللہ تینوں مینوں این نوکر چ بڑھائے نا جڑیاں خصلتاں تے اداواں صدیق ہی سن اللہ سانو صدیق دا نوکر بنا دے رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر. ایک موقع ایسا بھی آیا ہے چلو گل آئیے ترے جڑی میری خواہشائیں چہرہ تواڈا ہوئے اکھاں میریاں ہوون بیٹی میری ہوئے بستر تواڈا ہوئے مال میرا ہوئے تے ونڈن والا نبیاں دا سلطان ہوئے. چلو ادھر تو سن کے گل. غزوہ تبوک دا موقع ہے. اللہ میرے نبی فرمایا کافر نال لڑائی ہے یار سارے حصہ پاؤ نا. ایسا مشکل وقت آئی کھجوراں نواں پھل تیار آئی تے پچھلا ختم تھیا کھلوتائی جویں گندم ساڈے آؤندی تیار زمیندار آدا شالا انہاں دیاں دے وچ والد ہی نہ مرے ٹائم ضائع نہ تھیوے بڑا اوکھا وقت ہوندا ہے یار ساری فصل کونج لاؤں انج یار عرب دا جڑا نظام آئی او کھجوراں تے چلدا رہ ویندا ہی. اس موقع دے تے غزوہ تبوک واسطے اللہ فرمایا شابا بھائی حصہ پاؤ تے رلو نال چلو میرے نبی دے تے نصرت تعاون کرو. اللہ حضرت عثمان اکو رضی اللہ تعالیٰ عنہ کیا میرے نبی دے عظیم صحابن تا کیا شانہ والن ایک جگہ تے کھلوتے آدھا جی میں 100 اٹھ دیواں گا تا بما سازو سامان دیواں گا 100 اٹھ دیواں گا تا بما سازو سامان دیواں گا. میرے نبی فرمایا واہ عثمان اللہ تیرا قبول فرماوے. اچھا یار اور بھی ضرورت ہے. حضرت عثمان پھر کھلوتا جی 100 اٹھ اور بھی دیواں گا تے بما ساز و سامان دے وانگا. القصہ اندے آدھے آدھے 900 اٹھاں دی قطار دا اعلان حضرت عثمان نے کر دیتا ہے تے بما ساز و سامان کر دیتا ہے. اللہ دے نبی فرمایا یار اور ہی ضرورت ہے. حضرت عثمان آدھن جی میں 100 گھوڑا بھی دے وانگا. اللہ 900 اٹھاں دی قطار تے 100 گھوڑے بھی دے وانگا. وقت حضرت عثمان گھر گئے تے سونے دی تھیلی پئی آئی چاہ کے لے آئے 5.5 کلو سونا لے کے آئے میرے پیغمبر دی جھولی دے وچ آ کے سٹیا. خدا جناب منہ کھولیا تا پیغمبر دی جھولی دے وچ آندیاں پیاں ڈلیاں سونے دیاں. تا میرے نبی فرمایا عثمان اللہ اتنا راضی تھی گیا ہے تیرے اس عمل دی وجہ تو جو تیرے اتے جنت نو اللہ نے واجب فرما دیتا ہے. ایک اور صحابی آیا اے نہ سمجھے آئے کہ پیغمبر پیسے والے نو آدھا ہی نیڑے نیڑے آیا ہو نہیں اگر حضرت عثمان نو اتنا پروٹوکول پہ ملدا ہے نے تے وقت ایک اور غریب جہا صحابی آیا ہے جڑا باغ نو پانی لیندا رہ گیا ہے تے رسا خوردار آئی انج چھکیندے رہ گئے تے ہتھاں دے اندر زخم بھی ہو گئے تے خون ہی نکلن لگ پیا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی میں 5 شیر جو ملن میں گھر نہیں لے گیا میں تواڈے واسطے لے کے آیا تے اللہ دے دین واسطے لے کے آیا. میرے نبی نے او چاہ کے رکھ لے. اللہ دے نبی فرمایا جو دا ایک دانہ چاہتے آمن والی امت اگر اود پہاڑ جتنا سونا بھی خرچ کرے تو میرے صحابی دے اس جو دی شان دا مقابلہ نہیں ہو سکتا. ہن ذرا ایک فیصلہ کرے آئے آج اگر کوئی ایک بندہ اللہ دے راہ وچ 1 لاکھ روپیہ دینا ہے تو کیا او جو دا مقابلہ ہویا کہ کوئی نہ. میرے نبی نے 1 لاکھ روپے نال گل نہیں کی تھی فرمایا اود پہاڑ جتنا بھی سونا خرچ کرے میرے اس صحابی دے جو دے شان دا وجہ کی ہے جیڑی خلوص نیت اللہ دی رضا صحابہ وچ آئی او آون والے اس درجے تے نہیں پہنچ سکدے. اے تو سانو سمجھ لینا چاہیے عمل اوہ قبول تھیندا ہے جڑا اللہ دی رضا واسطے ہوئے.
اگر اللہ دی رضا نہیں وقت کچھ بھی نہیں سوائے وقت دے آدھے اور کچھ بھی نہیں عمل دے اندر اللہ دی رضا بھی ہوئے پیغمبر دی سنت والی راہ بھی ہوئے انشاءاللہ باہر اچانک میرے نبی نے ویکھیا تے حضرت عمر بھی تشریف لے آئے رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فرمائیں میرے دل دماغ چاہتا پہ آئی ہر محفل چ ابو بکر پہلا نمبر لے جاندا ہر محفل دی باہر ابو بکر بن جاندا ہر ویری جدو باغ کھڑدا تے پہلا پھل ابو بکر بن جاندا اج تے نمبر میرا پہلے آونا ہے حتیٰ کہ میں مال چاہیا تے میں ڈھیر سارا مال نبی دے قدم چ لے کے آیا میں انتظار چاس جون بھائی ابو بکر آون تے پتہ لگے وہ کتنا لے کے آندے اللہ دے نبی دیاں نظراں بھی لگی ہویاں مین دروازے والے بنے جو کسی خاص دا انتظار پہ تھیندا ہوئے اچانک ویکھیا تے ابو بکر صدیق بھی تشریف لے آئے اللہ تھوڑا جہا سامان چاہی ودا ہے حضرت عمر جی فرمائے جو میرے ذہن چاہیا اج انشاءاللہ پہلا نمبر میرا آونا کیونکہ بھائی ابو بکر صدیق دا مال تھوڑا تے میں عمر جی دا مال زیادہ ہے لیکن پیغمبر دا سوال دا انداز ہی بدل گیا اللہ دے نبی فرمایا عمرہ کتنا لے کے آیا تا کتنا بچا کے آیا آکے سارا مال جمع کیتا جناب ادھا گھر لے واسطے بچائی آیا تے ادھا توڑی خدمت دے وچ لے کے میں حاضر ہو گیا ابو بکر صدیقہ توں دسا ابو بکر دے آنسو نکل گئے آکھے مال نبیاں دے سلطان منگے ہوئے تے ابو بکر کا شے گھر چھوڑ کے آوے ابو بکر دا ایمان اجازت نہیں دیندہ چونکہ انہاں دیاں ترے خیشان کہ اکھاں میری اومل چہرہ نبیاں دے سلطان دا ہوئے بیٹی میری ہوئے بستر رسول اللہ دا بچھائے مال میرا ہوئے تے ونڈن والا نبیاں دا سلطان ہوئے او دیدار دیاں کسا اللہ غار وچ پوریاں چکرائیاں تے بیٹی علیاں گلاں اللہ آپ رشتہ بھجوا کے شادی چکروائی تے مال اس غزوہ تبوک دے موقع تے لوا کے ابو بکر نو خوش کر دیتا ابو بکر صدیق نے جدو ایک گل کی تھی یا رسول اللہ میں تا دیواراں دے ہوتے ہاتھ پھیر کے آیا جدو پوچھن والے نے پوچھا خیر ہوئے اج دیواراں تے ہاتھ کیوں پہ مرین دے ہو جنے میں ایک دفعہ سوئی رکھی آئی اج رسول اللہ مال منگیا ہے تے میں ابو بکر اے بھی نہیں چاہتا جو میرے گھر وچ ایک سوئی بھی باقی رہ جاوے اچانک ویکھیا تے چار کپڑے دی دکان دا مالک اج ٹاڑ تے بوری دا لباس پائی ودائے نے اپنے وجود دے کپڑے بھی لا کے اللہ دے اکاؤنٹ جمع کرا دیتے ایویں صداقت نہیں ملی ایویں رفاقت نہیں ملی ایویں امت دا امام نہیں بنیا ایویں اللہ نہیں فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اندروں باروں قربانیاں دیون والے دنا ابو بکر صدیق ہے پیغمبر دے ہوتے ہر چیز قربان کرن والے دنا ابو بکر صدیق ہے اس امت دے امام دنا ابو بکر صدیق ہے امتیاں وچوں جنت دے وچ پہلا جس نو داخلہ ملنا ہے او دنا ابو بکر صدیق ہے جنت دے 8 دروازے جس نو اپنے علمانے بلندے پئے سن او دنا ابو بکر صدیق ہے سبحان اللہ سبحان اللہ اچانک کے بڑے ہے اللہ دے نبی تھکے تنے بیٹھے بھائی جی 5 منٹ آخری لا کے دعا کراؤں کوئی مل کے کو سبحان اللہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جدو ویکھیا ہے حالات میرے پیغمبر دے بھی آنسو نکل آئے ابو بکر قربانی دی اخیر کر دیتی ہے ٹاڑ تے بوریے دلے بعد بٹن بھی نہیں کنڈے تے کانٹے لائی ودائے تے روندہ بیٹھے اللہ تو قبول چکر محفل لگی پئی آئی تے اللہ جبرائیل امینو چگلیا وانجو جبرائیل جا کے میرے نبی نو فرما کہ ابو بکر نو اللہ سلام پہ دیندہ ہے
ابو بکر نو اللہ سلام پہ دے. جبرائیل آیا ہے، میرے نبی فرمایا ہے او جبرائیل تو نورانیاں دا سردار ہے، اج زرک برک لباس نہیں، اٹاڑ تے بوریے دا لباس پائی ودائیں خیر ہوئی. آکھے میں کلا نہیں، اللہ کریم نے اعلان کروا دیتا ہے جیڑا لباس ابو بکر صدیق نے پاتے فرشاں تے میرے نبی نو وکھایا ہے، انج دا لباس او نورانیوں تسی بھی پا کے عرشاں تے مینوں بھی وکھا دیو. تے وانجو جبرائیل جا کہ آنکھ میرے نبی نو ابو بکر تو پوچھے تو راضی بھی ہے کہ کوئی نہ. ابو بکر صدیق روندہ بیٹھا ہے، آدھا میں تا اے چاندہ جو میرا رب میرے نہ راضی ہو جائے. اللہ فرمایا رضی اللہ عنہم ورضوا اے میرا سونا پیغمبر میں چھڑا تیرے ابو بکر تے راضی نہیں تھیا، میں تیرے سارے سچیاں دیوانیاں پروانیاں تے راضی ہو گیا. آخری جملے اور دعائیں نے مکے دے لوگاں نے کھوجی بلوائے تے آدن یار جڑا سونے دا سر قلم کر کے لے آوے نعوذ باللہ 100 اٹھ انہوں بھی انعام دسائیں. تے جڑا ابو بکر صدیق دا سر قلم کر کے لے آوے نعوذ باللہ 100 اٹھ انہوں بھی انعام دسائیں. انجے کھوجی کھرا وے کے قدمہ دے نشان وے کے لئی آندہ ہے، پچھو عوام بھی نال نال چل دی آندی ہے. انج گین جیتے انج گین جیتے انج گین جیتے اتھو قدرے نے ایک جاتے کھوجی کہندہ ہے او سردار ابو جالا ایتھے ایک دے قدمہ دے نشان تے غیب ہو گئے. ابو جالا دے میں کلمہ تا سونے دا نہیں پڑھیا لیکن گل اتنی ساری ہے دل میرا منندہ ہے جتھے ابو بکر ہونا ہے اتھائی محمد امین ہونا ہے، تا جتھے اب محمد صادق ہونا ہے اتھے نال ابو بکر صدیق ہونا ہے. حالانکہ کھوجی گل تا ٹھیک پیا کریں دائی کیونکہ ابو بکر صدیق نے سونے نو کتھے چالیا کندھیاں دے ہوتے قدمہ دے نشان دا غیب ہو جانے چاہی دے آن. انجے کھرا لے کے سدھا غار دے اگو آیا وچ نوکر بیٹھا ہی نبی دا دیدار کریں دا تے خدمت نبی دے اندر. اچانک ابو بکر صدیق دی نظر پہ گئی تے آدھن یا رسول اللہ اگر اپنے پیرل منو وے دن تے اسی نظر آوے سائیں میرے وجود دے ٹکڑے ہو جان تے سودا آسان ہے لیکن میں توڑا وال برابر بھی نقصان برداشت نہیں کر سکتا. ابو بکر صدیق تڑپیا میرا نبی بولیا تے اللہ قرآن چا بنایا. اللہ فرمائدہ اذ اخرج الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. اے واحد آیت ہے ادنا جا طالب علم قرآن درس کرنا چاہتا ہے پورے قرآن چے واحد آیت ہے. اے سورت توبہ 10واں پارہ تے آیت نمبر 40 نے اے واحد آیت کریمہ جدے وچ اللہ نے ابو بکر دی صحابیت نو قرآن دا حصہ چ بنایا ہے. تفسیر مدارک والے بزرگ فرمائے دیں جڑا ابو بکر صدیق دی صحابیت دا منکر گویا او قرآن دا منکر تا جڑا قرآن دا منکر دا اسلام نال کوئی بھی تعلق نہیں ہے. اللہ دے نبی نے فرمایا لا تحزن اوے میری فکر نہ کر. اگر بندے نو اپنی ذات دا مسئلہ ہوئے تو قرآن خوف دا لفظ بولدا ہے. جویں حضرت موسیٰ نے لاٹھی ڈالی تے سپ بن گیا حضرت جی گھبرا گئے تے اللہ فرمایا یا موسیٰ اقبل ولا تخف او میرا پیغمبر پچھا ہٹنا ڈر نہیں ویڑے ساڈے ہومن تے ڈر غیراں دے ہومن دو گلاں ڈکدیاں نہیں ہوندیاں. حضرت ابو بکر صدیق نو اپنی فکر کوئی نہیں رسول اللہ دی فکر لگی ہوئی آئی. حضرت نو تائید سنا کے دعا چکراواں بحر کلزم ہے اگو دریا دیاں موجاں
اللہ دیاں رحمتاں ون حسین علی الوانی رحمت اللہ تعالی علیہ دے ہوتے اللہ دیاں رحمتاں ون شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ دے ہوتے اللہ دیاں رحمتاں ون پیر و مرشد سید عنایت اللہ شاہ بخاری دے ہوتے اللہ دیاں رحمتاں ون تمام اکابر شاد و توحید و سنت دے ہوتے جنہاں نے کیڑے سونے انداز نال قرآن سمجھایا۔ میرا شیخ فرمائندہ ہوندا ہی کہ حضرت موسیٰ کلیم اللہ دے صحابی کھلوتے تو علم بیرے کلزم دے ہوتے لیکن گھبرا گئے انہاں دیاں نظراں فوجاں تے لگی ہویاں یا انہاں دیاں نظراں دریا دیاں موجاں تے لگی ہویاں۔ قال اصحاب موسیٰ لمدرکون حضرت موسیٰ کلیم اللہ دے صحابی گھبرا گئے حضرت جی مارے گئے اگو دریا دیاں موجاں تے پچھو فرعون دیاں فوجاں حضرت موسیٰ کلیم اللہ فرمایا قال کلا معی ربی سیادین گھبراون دی لوڑ کوئی نہیں انہوں اپنی فکر لگی ہوئی آئی جو حضرت جی مارے گئے نہ اتھے دریا دیاں پلاں نہ کشتیاں حضرت جی انج نہ فرمایا جو اللہ دی مدد میرے نال بھی ہے تا تو آڈے نال بھی ہے انہوں اپنی فکر آئی حضرت فرمایا ان معی ربی سیادین میرے رب دی مدد میرے نال ہے تے اللہ فرمایا تو سوٹا مار اسی 12 خشک راستے بنا دے سائیں انہوں اپنی فکر آئی حضرت کلیم نے انہوں نال نہیں رلایا ابو بکر نو اپنی فکر کوئی نہیں رسول اللہ دی فکر لگی ہوئی آئی اللہ دے نبی دی فکر لگی تائیوں نبی ابو بکر نو کلا نہیں چھوڑیا آدھا لا تحزن ان اللہ معنا اوے ابو بکر میری فکر نہ کر تیرے اتے اتنا توحید دا رنگ بھی چڑھ چکے ہے رسول اللہ دی محبت دا رنگ بھی چڑھ چکے ہے جویں اللہ دی مدد میرے نال ہے ایویں ہی تیں سچے ابو بکر صدیق دے نال ہے سبحان اللہ پھر رفاقت ایویں نہ رہی کل غارچ بھی نال تے اج مزارچ بھی نال ایک دفعہ ابو بکر صدیق سجے مڑے حضرت عمر دوسری سائڈ تے میرے نبی نے چھک کے دونوں سینے نال لایا بڑی محبت کردے سن فرمایا ہا قضانو بس یوم القیامہ معاشر دے میدان وچ اسی تینوں انجفیاں پہندے جنت ہی داخل ہو جاواں گے کیا کمال اللہ دی رحمتاں اج بھی کیڑی سونی ترتیب ہے کہ جتھے آقا دی قبر مبارک ہے سرکار دے قدم نے اگو ابو بکر صدیق دا سر مبارک جتھے ابو بکر دے قدم نے اگو حضرت عمر دا سر مبارک ترتیب وار اللہ نے اکٹھے ہی رکھے ہے تے رحمتاں تے سلامتیاں تے برکتاں دیا پیاں سرکار دے جسم عطر تے بھی اور انہاں دے یاراں دے اوتے بھی جسم ایتھے محفوظ ہے تے زندگی جنت الفردوس تے اعلیٰ مقام دے وچ موجاں پہ کردے نے اللہ تانوں مینوں صدیق دا سچا نوکر بنائے تے باقی صحابہ دا بھی نوکر بنائے تے اہل بیت دا بھی نوکر بنائے اشاعت التوحید و سنہ جڑی جماعت ہے ایک دینی جماعت ہے یہ دینی جماعت ہے کوئی سیاسی جماعت نہیں ادی بنیاد ہی ابو بکر صدیق ہے ادی بنیاد ہی ادے عقیدے دی بنیاد ہی قرآن و سنت اور ابو بکر صدیق ہے آقا دی وفات شریفہ دے موقع ہوتے حضرت عمر گھبرا گئے ذہن جیسی کہ سرکار دنیا تے چھوڑنی ہے لیکن پہلے یہودی کافر سارے مرن گے آخرت سی جاواں گے پھر سرکار جان گے اتھے اللہ نے بڑا نرم دل سی ابو بکر صدیق تے سرکار دی جدوں وفات شریفہ ہوئی تے خبر پھیلی صحابہ روندے پے نے تے آ کے سیدھا اپنی بیٹی دی حجرے چائے خبر چل رہی سی نا بھئی آپ دنیا چھوڑ کے جنت چلے گئے ہن اندر جا کے تصدیق کون کرے بی بی عائشہ دے حجرے وچ اتھے ابا جی سن انہاں دی بیٹی دا حجرہ سی سیدھا اندر تشریف لے آئے ویکھیا تہاڈی میری امی جی رو رہیاں سن یمنی چادر سرکار دے تے کرائی سی آندیاں نال ابو بکر صدیق نے چہرے مبارک تو کپڑا ہٹایا تے بوسہ دیتا
ابو بکر صدیق نے بوسہ دیتا، کیڈے قیمتی تے سونے ہونٹ ابو بکر دے کہ وفات شریفہ تو بعد بھی رسول اللہ دی پیشانی تے بوسہ پہ دیندے نے اور آدن طبت حیّا و میتا، او سونیا تیری دنیاوی زندگی بھی بڑی پاکیزہ تے اعلیٰ تو تواڈی وفات شریفہ بھی بڑی پاکیزہ تے اعلیٰ۔ اور واپسی آ کے پھر ممبر نبی اتے آ کے ابو بکر صدیق نے کوئی قصہ کہانی نہیں سنایا، حمد و سلام تو بعد درود شریف پڑھن تو بعد اللہ دی کتاب دیاں آیتاں دی بارش کر دیتی، ما محمد اللہ رسول قد خلت من قبلہ الرسل افئن مات ما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون انک میت و انہم میتون۔ محترم سامعین، ابو بکر صدیق نے اے آیتاں اور اے قرآن کہندے کولو سکھیا سی، رسول اللہ دے براہ راست شاگرد سن۔ تو میرے نبی نے ایک موقع تے فرمایا سی کہ بی بی آئی نا مینوں مسلک تے دسو سرکار، آپ نے فرمایا میں ذرا مصروف ہاں، جہادی جماعت بھیجنی ہے، تسی امی جی کل آوے آئے؟ اچھا میں کل آواں، آپے فرمائندے رہندے ہو ساواں دا پتہ کوئی نہیں، پتہ نہیں کل کسی ہونا بھی ہے کہ نہیں؟ آکھے نہیں نہیں گھبرا نہیں، تیرا مسئلہ وچ نہیں رہندا، فإن لم تجدینی فاتی ابا بکری، اگر تو کل آویں نا مینوں نہ پاویں تیرا مسئلہ وچ نہیں رہندا، جیڑا جواب میرے کولو ملنا ہے اوہ جواب میرے ابو بکر صدیق کولو تینوں مل جانا ہے۔ یعنی علمی معیار اے ہے کہ رسول اللہ فرماتے ہیں میرے بعد میرا نائب علمی وارث، اللہ نبوت بچا کے رکھی، باقی سارا علم ابو بکر صدیق نو دیتا ہے جیڑا اللہ دے نبی نو اللہ نے دیتا سی۔ تے اسے ابو بکر نے پھر ممبر تے بیٹھ کے قرآنی آیات پڑھیاں تے خطبہ دیتا، تے اتھوں ہی مشن تے موقف دی وضاحت چلدیاں شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ تے ساڈے اس پاک و ہند دے اندر مولانا حسین علی رحمۃ اللہ علیہ، خاص طور تے پھر پیر و مرشد سید عنایت اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ، پھر ایک قافلہ چلیا جس نے گلی کوچیاں کریا شہر بستیاں وچ اللہ دا قرآن سنایا۔ یہ جماعت دے اندر جڑی سب تو وڈی خاصیت ہے وہ اللہ دا قرآن ہے۔ وہ کیڑا ہے؟ اللہ دا قرآن۔ باقی یہ بکھی جی جماعت ہے، یہ بکھ تو لڑائی ہوتی ہیں نا، بندہ رجے ہو کوئی بھی لڑتا نہیں، بکھی جی جماعت بیچارے اکثر غربات اکثر ایویں رولے تے، لیکن ایک گل ذہن وچ رکھو، باویں جو مرضی ہو جائے اسی اللہ دا قرآن نہیں چھوڑنا انشاءاللہ، اسی پیغمبر دی سنت نو نہیں چھوڑنا انشاءاللہ، اسی صحابہ تے اہل بیت دے اجماع نو نہیں چھوڑنا انشاءاللہ۔ باقی جتنے بھی ساڈے قائدین نے اسی سب دا احترام سانو حکم ہے، کسی دے بارے سانو زبان درازی نہیں کرنی چاہیے، کوئی بھی موحد عالم ہے وہ نال محبت کرنی چاہیے، وہ اللہ دا نیک بندہ ہے۔ انسانی کمزوریاں کسی دے اندر بھی ہو سکدیاں نے، لیکن سانو اپنے علماء دے بارے غلط زبان استعمال نہیں کرنی چاہیے۔ جو بندہ علماء دے تبرہ کردا ہے اور علماء حقہ تے تبرہ کردا ہے، اللہ اس نوں مردی ویری کلمہ نصیب نہیں کردے، او دے گھر چوں دین ختم ہو جاندا ہے، او دیاں نسلاں او دیاں دشمن بن جاندیاں۔ بھائی علماء نے اللہ اپنی رحمت دے نال ساڈی جماعت نو محبت بھی مزید عطا فرمائے، اتفاق بھی مزید عطا فرمائے، اور مشن تے کام کرن دی بھی مزید توفیق عطا فرمائے۔ میاں صاحب بھائی حسنین صاحب جنہیں خوبصورت محفل دا اہتمام کیتا ہے، اللہ مال و جان وچ برکت عطا فرمائے، جتنے تسی احباب تشریف فرماؤ اللہ سب نو اجر عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ اللہ رحم الراحمین، مالک الملک، اے ستار العیوب، غفار الذنوب، ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے۔ جتنے شرکائے محفل ہیں اللہ سب دی حاضری قبول فرمائے، اللہ اپنی رحمت کاملہ نال تمام بیماراں نو شفا تام عطا فرمائے۔ جتنے پریشان حال ہیں اللہ سب دیاں پریشانیاں دور فرما دے، بیماراں نو شفا تام عطا کرے، پوری امت دے حال تے رحم فرما دے، ساڈے ملک و ملت دی حفاظت فرمائے، مساجد و مدارس دی حفاظت فرمائے، تمام علماء حقہ دی انہاں دے چان والیاں دی حفاظت فرمائے، جو کچھ سنایا گیا اللہ عمل دی توفیق عطا فرمائے، سانو سارے نو آقا دا انہاں دے صحابہ دا اہل بیت دا نوکر بنائے۔ یا حی یا قیوم برحمتک نستعیذ، اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔